بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب آپ کے سامنے خطاب کے لیے میں دعوت دوں گا خطیب ذیشان واعظ خوش الحان قاری قرآن جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته
آیاتہ لعلکم تہتدون۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ سورج چند ستارے اس دے، رنگ برنگ نظارے اس دے، وچ زمین اناج اگاوے، کم انوکھے سارے اس دے، رحمت دی برسات وسائی اللہ نے، ساری کائنات بنائی۔ جنہ دا ایمان ہے کہ سارا کچھ اللہ تعالیٰ نے بنایا، ذرا محبت پیار نال گواہی دیو۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ مچھلی لے گئی وچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر، کیتا یاد اللہ نو اپنے، یونس کئی گنیرے آئے اندر، کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ اور پیار نبی دا ٹھاٹھا مارے، پیار نبی دا ٹھاٹھا مارے، ہر کوئی اس تو واری جاوے، پڑھدا درود رب خود سونے تے، نال پڑھن فرشتے سارے، کیسی گئے ایک ذات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ واہ قسمت صدیق نے پائی، برات نبی دی جس گھر آئی، رب نے اپنے محبوب دی شادی امی عائشہ نال کرائی، کیسی گئے بارات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے۔ درود و سلام نبی رحمت، رحمت دو عالم، آقا کائنات، حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا سارے آندہ اجدہ اس مقام تے جمع ہونا، احباب دا اجدی اس عظیم و شان سیرت امام اہل حدیث کانفرنس دا اہتمام انتظام فرمانا، اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ برادر محترم، عزیز محترم،
حافظ محمد ابو بکر صدیقی صاحب، مولانا عبدالمجید یزدانی صاحب، دیگر معاونین احباب جماعت، علاقہ بھر تو معزز محترم علماء کرام تشریف لے کے آئے، اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، جس بھی دور دے اندر معاشرہ بگڑیا، حالات خراب ہوئے، اللہ تعالیٰ نے اپنے انبیاء علیہم السلام نو اس دنیا تے مبعوث فرمایا، اور ہر نبی نے اپنی اپنی قوم دی آ کر اصلاح کی تھی، معاشرے نو نئے سرے تو تشکیل دیتا، جو معاشرتی بیماریاں غلطیاں معاشرے جندر پائیاں جاندیاں سن انہاں نو ختم کیتا۔ کچھ ایسے ہی حالات سید الانبیاء خاتم الانبیاء امام کائنات امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی آمد تو قبل بھی سن، جنہاں دا تذکرہ سیدنا حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ نے نجاشی بادشاہ دے دربار دے اندر کیتا، جدو نبی پاک دے اصحاب مکیوں ہجرت کر کے حبشے دے اندر پہنچے، مکے دے چودھری پیچھے چلے گئے، نجاشی بادشاہ نو جا کے کہنے لگے ساڑھے کو جو غلام دوڑ کے تیرے کو آگن، ساڑھے غلام واپس کر۔ بادشاہ نے حضرت جعفر اور نبی پاک دے دیگر صحاب نو بلایا، پوچھن لگیا کیا واقعہ تسی انہاں چودھریاں دے غلام ہو؟ حضرت جعفر نے فرمایا اسی انہاں دے غلام نہیں بلکہ اسی محمد عربی دے غلام صلی اللہ ذرا گوڑے چھڑو، بیدار ہو کے، اشعار ہو کے، محبت بیان درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرت جعفر فرماندے نے اسی محمد عربی دے غلام، ریا ساڑا انہاں دا اختلاف، اسی ایک جاہل قوم، بتان دی پوجا کرنے والے، قتل و غارت دا بازار گرم کرنے والے، اسی رشتہ داریاں توڑن والے، اسی ہمسایاں نال برا سلوک کرنے والے، اسی قتل و غارت دا بازار گرم کرن والے، اسی بے حیائیاں بے وفائیاں کرن والے۔ اس دوران ایک ایسی ہستی نے نبوت دا اعلان کیتا جدے عالی نسب تو بھی اسی واقف ہاں، جدی امانت دیانت تو بھی اسی واقف ہاں، جس پیغمبر نے آ کے سانو توحید دی دعوت دیتی، جس پیغمبر نے آ کے سانو حیات دا پیغام دیتا، جس پیغمبر نے آ کے رشتہ داریاں جوڑن دا حکم دیتا، جس پیغمبر نے آ کے ہمسایاں نال اچھا سلوک کرم دا حکم دیتا، جس پیغمبر نے آ کے نیکی دا حکم دیتا، برائی تو روکیا، ایک ہو وجہ کہ اے لوگ ساڑھے دشمن بڑھ گئے نے۔ رات نبی پاک علیہ السلام دی آمد تو پہلا معاشرہ بگڑ چکے آسی، حالات خراب ہو چکے سن، اس وقت شسک دی ہوئی، تڑپ دی ہوئی، انسانیت تے عرشاں والے رب نے اپنا فضل کیتا، اپنی رحمت کیتی، احسان کیتا، نبی پاک علیہ السلام نو اس دنیا تے مبعوث فرمایا، اور اللہ دے قرآن نے بیان کیتا آپ کن حالات دے اندر تشریف لے کے آئے، سننا اللہ دا قرآن اور اپنا ایمان تازہ کر دیا جانا۔ حبیب کبریا جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا تحقیق اسیم و مناتے احسان کیتا اللہ جی کی احسان فرمایا اے زمین بنائی یہ بھی تیرا احسان ہے آسمان بنایا یہ بھی تیرا احسان ہے آسمان نہ تو رحمت دیاں بارشاں نازل کی دیاں زمین دندروں طرح طرح دے اناج پیدا کیتے اللہ جی ایویں تے تیرا احسان ہے چاند نو چمکایا سورج نو روشنی عطا کیتی تاریاں نو چمک عطا کیتی ایویں تے تیرا احسان ہے اے کائنات دے مالکا اے 5-6 فٹ دا جسم بنایا ایدے 360 جوڑ جوڑے ہر جوڑ دی سیٹنگ تے پیکنگ تو اپنی کمال قدرت دے نال کیتی اے بھی تے تیرا احسان ہے نینو انج لگ دے کائنات دا رب دسنا چاندے اے کائنات والیوں نہ تے میں زمین دی وسعت دی گل کردا پیاں نہ آسمانہ دی بلندی دی گل کردہ پیا نہ پہاڑاں دی مضبوطی دی گل کردہ پیا نہ سمندران دی گہرائی دی گل کردہ پیا نہ سورج دی روشنی دی گل کردہ پیا نہ چاندی چاندنی دی گل کردہ پیا نہ انسانی وجود دی گل کردہ پیا پھر اللہ جی کس بات کس احسان دا تذکرہ کر رہے جے اللہ فرماندے نے اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا فرمایا سی احسان کیتے اپنا رسول بھیج کر کے وجہ کرنا میں اسے آیا مبارکہ دا اشارہ سمجھانا چاہنا کائنات دے رب نے لفظ احسان بولیا میرے پیغمبر تے کسی اور نعمت لفظ احسان نہیں بولیا ادھے تو پتا چل دے اتنی چاند دی چاندنی نہیں جتنا میرے محمد دا شان بلند دے اتنی سورج دی روشنی نہیں جتنا سونے محمد دا شان بلند دے اتنیاں زمین دیاں وسعتاں نہیں جتنا سونے محمد دا شان بلند دے اتنیاں کائنات دے لوگوں سمندران دیاں گہرائیاں نہیں جتنا سونے محمد دا شان بلند دے اتنیاں پہاڑاں دیاں مضبوطیاں نہیں جتنا سونے محمد دا شان بلند دے اس واسطے تے اللہ تعالیٰ فرما رہے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا اللہ ترجمہ کریے خدا نے عطا کرنے کی حد کر دی خدا نے عطا کرنے کی حد کر دی ورنہ کون دیتا گئے کسی کو محبوب اپنا کیڑا محبوب سانو رب نے عطا کیتا پنجابی جمدر سمجھا جاوا جیڑا سب تو سوگنے انہوں پیر منے جنہ جنہ منے ادرا گاج کے کو سبحان اللہ جیڑا سب تو سوگنے انہوں پیر منے جیڑا رب دا سوگنے انہوں پیر منے جیڑا جگ تو سوگنے انہوں پیر منے جیڑا سب تو سونے واللیل زلفا سوگنی پیشانی واللیل زلفا سوگنی پیشانی ایویں نی دنیا سونے دی دیوانی
ایویں نی دنیا سونے دی دیوانی تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے جیڑا جگ تو سونے انہوں پیر منے اور تڑپ جانا بڑا محبت بھریا جملہ وارپا انا ذکر کے شانات قدران وارپا انا ذکر کے شانات قدران وارپا انا ذکر کے شانات قدران جدہ کلمہ پڑھیا خجرات شجران جدہ کلمہ پڑھیا حجرات شجران تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے جنہ جنہ منے ذرا میرے نال محبت پیار نال مل کے پڑھو نا جیڑا سب تو سونے انہوں پیر منے پڑھو جدو منے پھر سانگ کا دی سانگ لا کے منو محبت پیار نال اقرار کرو اظہار کرو جیڑا سب تو سونے انہوں پیر منے جیڑا جگ تو سونے انہوں پیر منے اور پلیکھے دور کر دین والا جملہ کئی لوگ کہندے نے وہابی بے پیرے بے مرشدے میں اپنے پیر دی گل کر لگا اپنے امام دی گل کر لگا اپنے رخبر تے اپنے مرشد دی گل کر لگا عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے گھٹ رب تو سونا باقی سارا جگ گے تھلے گھٹ رب تو سونا باقی سارا جگ گتھلے تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے اور انشاءاللہ میں نو یقینے ایڈا محبت بھریا جملہ ایڈے پیار بھریا جملہ اگر ربیع الاول تک کے جملہ یاد رہ گا اللہ جگ وچ کو سونا ایسا نہ آیا جنہ دا ایمان ادھرا سجا خط چوکے کو سبحان اللہ جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا ایسا نہ آیا انہوں لکھ سلام جسمان جایا انہوں لکھ سلام جنہیں دودھ پلایا انہوں لکھ سلام جنہیں گوتی چایا تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے اللہ تا قرآن کی اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والتقى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ اللہ میں قربان جاواں اللہ فرماتے نے تاکی کسی احسان کیتا اپنا رسول بھیج کر کے ساڈا رسول تواڈے وچوں آیا قرآن پاک دیاں ایتاں پڑھ کے سنان واسطے آیا لوگاں دا تذکیہ کرن واسطے آیا کتاب حکمت دی تعلیم دین واسطے آیا اور میرے پیغمبر دے آن تو پہلا ہر پاسے خندیرے ہر پاسے خندیرے جگالتا نبی پاک علیہ السلام نے اس معاشرے نو سوارے آؤ کنہ بنیاداں تے نبی پاک نے معاشرے نو سوارے آؤ زیادہ لمبی بات نہیں انشاءاللہ صرف 8 چیزاں بیان کر کے مختصر اجازت چاہواں گا جڑیاں باتاں معاشرے سنور دینے جنہ چیزاں تے معاشرے دے انقلاب آمدے وہ چند چیزاں بیان کرنا چاہنا اللہ میرے تواڈے پیرو مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ثابت کو پہلا کے رحمت کائنات علیہ السلام نے توجہ میری طرف کرنا کوئی نہیں جو دارین دا میرے والے کو توجہ کرو نبی پاک علیہ السلام نے آ کر کے اس معاشرے کے اندر ثابت کو پہلا اللہ دی توحید دا پیغام دیتا کائنات دے لوگاں نوں دسیا اے کائنات دے لوگوں مالک بھی ایک بادشاہ بھی ایک داتا بھی ایک دستگیر بھی ایک علی کل شیء قدیر بھی ایک میرے والے خدا را توجہ ماحول ڈسٹرب نہ کرو وقت تھوڑا ہے میں مختصر بات کرنا چاہنا ماں میرے پیغمبر نے جس باب دے سب تو پہلا معاشرے دی تشکیل دی تھی معاشرے نو کٹھیاں کیتا وہ اللہ دی توحید دا پیغام اللہ دا قرآن اعلان کر رہے اللہ فرماتے نے فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ اللہ الہ الا هو الرحمن الرحیم فرمایا کائنات دے لوگو تواڈا الہ ایک تواڈا الہ ایک تواڈا معبود ایک رحمت کائنات علیہ السلام نے دسیا معبود ایک معبود ایک اللہ میرا بھی معبود ایک تیرا بھی معبود ایک جنہیں لا الہ الا اللہ پڑھیا وہ دا معبود ایک تے معبود کنوں کیا جاندے جدی عبادت کی جائے معبود کنوں کیا جاندے جدے نام دا سجدہ کیتا دے معبود کنوں کیا جاندے جدے نام دا رکوع کیتا دے معبود کنوں کیا جاندے جدے نام دا قیام کیتا دے معبود کنوں کیا جاندے جدے نام دا کائنات دے لوگوں نظرات نیازاں دتیاں جان معبود کنوں کیا جاندے جدے نام دیاں سبیلاں لگائیاں جان معبود کنوں کیا جاندے جدے نام دیاں دیگاں چڑھائیاں جان میرے پیغمبر نے آ کے پیغام دیتا اے کائنات دے لوگوں تواڈا معبود ہے کہ کس دور کے اندر نبی پاک نے پیغام دیتا جس دور کے اندر کائنات والیوں اگر کو بندہ نیک بندہ اللہ والا اللہ دا قریبی بندہ نیک بندہ فوت ہو جاندہ ایک قبر کٹ کے انہوں دفنا دیندے وہ دے نام دا جانور چھڑ دیندے اللہ جدوں جانور ذرا بڑا ہو جاندہ یہ دی قبر تے جا کر کے جانور ذبح کریا کر دے اللہ کا دے واسطے یہ دا قرب حاصل کیتا دے قبر واٹے دے قریب کھویا دے قبر واٹے دے نیڑے کھویا جائے میرے پیغمبر نے آکے اس بات دا خاتمہ کیتا اور کائنات دے لوگانوں دسے اللہ اقرا فی الاسلام اگر تو اس توجہ نہیں کرنی تو میں تقریر چھڑ دینی میں گفتگو کر رہا ہوں تسی کیوں ادھر متوجہ شان مصطفیٰ عظمت مصطفیٰ مسلک حق مسلک اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اللہ زندہ بات توجہ میرے بار کرو میں وقت میرے کو تھوڑا مگے جانا ہے میں چاہنا میں چند منٹان اندر بات سمجھا لما حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے آ کر دسیا اے کائنات دے لوگو اسلام دے اندر قبر تے جا کے غیر اللہ دے نام دا جانور ذبح کرنا حرام ہے غیر اللہ دے نام دا جانور کرنا ذبح کرنا جائز نہیں اللہ اور نبی پاک علیہ السلام نے اس دور دے اندر کائنات دے لوگاں نو پیغام دیتا حضرت علی رضی اللہ عنہ کو بیان کر دینے حضرت علی فرماتے نبی پاک نے مینوں 4 گلاں دسیاں انہاں گلاں دے کے بھی گل سی حضرت علی فرماتے نبی پاک نے فرمایا لعن اللہ من ذبح لغیر اللہ
اللہ تعالیٰ دے تے لعنت کرے جڑا غیر اللہ دے نام دا جانور ذبح کردا ہے کائنات والیو اللہ دی عبادت کرنی ہے جانور اللہ دے نام دا ذبح کرنے پر افسوس میرے پیغمبر دی آن تو پہلا بھی لوگ غیر اللہ دے نام دے جانور ذبح کریا کر دے آج نبی پاک دے امتی کو کر کے میرے پیغمبر دا کلمہ پڑھ کے پھر بھی غیر اللہ دے نام دے جانور ذبح کر دینے کہندے کٹا پلان دے نام دا بچہ پلان دے نام دا بکرا پلان دے نام دا چھترا پلان دے نام دا نہیں نہیں بکرا بھی رب دے نام دا چھترا بھی رب دے نام دا کٹا بھی رب دے نام دا بچہ بھی رب دے نام دا کیونکہ نظر بھی رب دے نام دی تے نیاز بھی رب دے نام دی دیگ بھی رب دے نام دی سبیل بھی رب دے نام دی چڑھاوے بھی رب دے نام دے نبی پاک علیہ السلام نے دسیا لوگو اللہ دے سامنے جھکنے انہوں راضی کرن واسطے جانور ذبح کرنے اور دوسری بات میرے پیغمبر دے آن تو پہلا لوگ عبادت دی غرض دے نال قبراں تے جا کے متھا ٹیکیا کر دے مدد دی غرض دے نال قبراں تے جا کے متھا ٹیکیا کر دے خوشنودی دی غرض دے نال قبراں تے جا کے متھا ٹیکیا کر دے رحمت کائنات نے قبر تے سجدہ کرن تو منع فرمایا آپ فرماتے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ لعنت کرے یہودیاں عیسائیاں تے جنہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا جے نبی دی قبر تے سجدہ جائز نہیں تے ولی دی قبر تے سجدہ جائز نہیں میرے پیغمبر نے دسیا آپ فرماتے نے اگر میں سجدے دی اجازت دیندہ تے عورت نو اجازت دیندہ عورت اپنے خاوند نو سجدہ کر دی سجدہ صرف اللہ دے نام دا اور نبی پاک دی زوجہ محترمہ حضرت ام سلمہ رضی اللہ عنہا بیان کر دیا نے ایک دن میں نبی پاک دے کول بیٹھیاں پرانیاں گلاں چھڑ گئیاں حبشے دیاں گلاں یاد آ گئیاں میں نبی پاک دے سامنے عرض کی تھی سونیا میں حبشے دے اندر ویکھیا لوگ مورتیاں دیاں پوجا کرتے سن لوگ بتاں دے سامنے متھا ٹیک دے سن آپ فرماتے نے اولئک اذا مات فیہم العبد الصالح جدوں اس قوم دا کوئی نیک بندہ فوت ہو جاندا اے لوگ دے سامنے جا کے سجدہ کریا کر دے اور میرے پیغمبر نے ایتھے ایک تاریخی جملہ ارشاد فرمایا اولئک شرار الخلق عند اللہ جڑا اللہ تو علاوہ کسی اور دے سامنے متھا ٹیک دے اللہ دے گاں دنیا دا بدترین انسان ہے او جڑا رب تو علاوہ کسی اور دے کے چک دے دنیا دا بدترین انسان ہے کیوں کادے واسطے اے جسم کنے بنائے بولو جنہ دا بنائے بولو جسم کنے بنائے ہاتھ کنے بنائے پیر کنے بنائے کان کنے بنائے اکھاں کنے بنائیاں ہونٹ کنے بنائے سر کنے بنایا تے پھر چکنا کدے سامنے چاہیے تے جڑا غیر دے سامنے چکے وہ سر نہیں تو در پہ جھک جائے اس کو سر نہیں کہتے اللہ اکبر اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے پیغمبر دا پیغام دینا چاہنا کائنات دے لوگو اے سار رب نے بنائے غیران دے کے سنا جھکایا کرو اللہ دے کے جھکایا کرو رب دے در تے آیا کرو او دے بوے تے بیٹھیا کرو کڈے پیار نال کڈی محبت نال کائنات دے رب نے مینوں تانوں بنائے تے نقشہ قرآن پاک دیاں تاں بیان کر دیاں پیاں نے اللہ فرماندے نے والا قد خلقنا الانسان من سلالۃ من طین ثم جعلناه نطفۃ فی قرار مکین ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فقصونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارک اللہ احسن الخالقین
میری تیری پیدائش میری تیری تخلیق دا ذکر اللہ تعالی نے سورہ مومنون دے پہلے صفحے دے اندر کیتا میں ترجمہ کراں تیرا امام تادا ہوئے اللہ فرماندے نے اے کائنات دے لوگو اساں تانوں مٹی جندروں پیدا کیتا اور میرے تواڈے سارے آندا دنیا تے آن دا سبب اللہ فرماندے نے ثم جعلناہ نطفۃ فی قرار مکین اوے غیر دے سامنے چکن والے آ اوے جوانا سینہ تان کر کے اللہ دی دھرتی تے تکبر کن والے آ اوے ظالم ظلم کن والے آ او ڈکیٹا ڈکیٹیاں کرن والے آ او شرابیہ شراب پین والے آ او زانیہ زنا کرن والے آ او جواریہ جوے کھیلن والے آ او سودیہ سودی کاروبار کرن والے آ اے ویک میری تیری اوقات کیے دنیا تے آ کے انسان بن کے اوقات بھول گئے اللہ فرماتے نے ثم جعلناہ نطفۃ فی قرار مکین ایک نطفے دن اللہ تعالی نے سانو پیدا فرمایا اللہ فرماتے نے ثم خلقنا النطفۃ علقہ پھر نطفے دا لوتھڑا بنایا لوتھڑے دا گوشت بنایا گوشت دیاں ہڈیاں بنائیاں ہڈیاں تے گوشت چڑھایا پھر انسانی عذاب بنائے میرے ور ویکھنا اللہ تعالی نے جتے ہاتھ سجدے سن ہاتھ سجا دیتے جتے پیر سجدے سن پیر سجا دیتے جتے کان سجدے سن اوتھے کان سجا دیتے جتے اکھاں سجدیاں سن اوتھے اکھاں سجا دتیاں جتے ہونٹ سجدے سن اوتھے ہونٹ سجا دیتے انج انسان دا وجود مکمل ہو گیا 360 جوڑ جوڑے میرے رب نے تے ایسی سیٹنگ تے پیکنگ کیتی ہے اللہ دی قسم نہ انج کو جوڑ سکدے نہ کوئی انج پیکنگ کر سکدے نہ کوئی انج سیٹنگ کر سکدے 9 ماں تے پیٹ کے اندر گزارن تو بعد دنیا تے آیا اس کائنات تے رب نے تینوں قوت تے گویائی عطا کیتی ذرا بڑا ہو گیا چلن پھرن دے قابل ہو گیا جوانی دے اندر قدم رکھیا پورا انسان بن گیا طاقت آگئی کمزوری آگئی بنایا رب نے تے غیر تے در تے جا کے جدوں چکنے تے اللہ فرماتے نے وما قدر اللہ حق قدری اور ظالمہ ایڈے چاوان میں تینوں بڑھایا تے دنیا تے آ کے تو میری قدر ہی نہیں کیتیاں میری قدر نو نہیں پہچانیا اس رب نے پیدا کیتے کہ اس رب دے سامنے چکیا کر سجدہ کریا کر رب نو رب دا بندہ بن جا بندیا رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کرے او ورشاں تے فرشاں والا او کل دنیا دا والیے بندے دی اوقات گئنی بس مجبور سوالیے اس دے در تے رکھ کے مکتا اس دے در تے رکھ کے مکتا اس دے در تے رکھ کے مکتا رج رج سجدے کریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر تیسری گل بیان کراں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ فرماندے نے سونے نبی پاک دے آن تو پہلا اسی پتھراں دی پوجا کریا کر دے پتھراں دی عبادت کریا کر دے فرماندے نے کہ پتھر نو پوج دے پیغام دے او دے نالوں کو چنگا پتھر لب جاندا پہلا پتھر سٹ دیندے تے دوسرے پتھر نو پوجن لگ جاندے انہاں دیاں امیداں پتھراں تے سن تے اج ساڈیاں امیداں وی مسلماناں دیاں امیداں وی پتھراں تے میں کہنا پتھر پتھر ہی ہوندے نے پتھر بولو او بولو پتھر او میں نہیں کیا تسی پتھر بن جو بول کے دسو پتھر پتھر ہی ہوندے نے جڑے اپنی کروٹ نہیں بدل سکدے قسمت بدل سکدے نہیں ہائے افسوس دی بات ہے مسلمان نے انگوٹھی دے اندر نگ جڑوایا پتھر جڑوائے
کہندا جدوں دا پایا خیر ہو گئی ہے استغفر اللہ جدوں دا پایا کاروبار چل گئے فلاں پا لیے تے جو جاندے فلاں لگ فلاں پتھر پا لیے تے جناب کوئی پریشانی نیڑے نہیں آندی اللہ دی قسمیں پتھر پتھر ہوندے پاویں کو عام پتھر ہوئے پاویں جنت دا پتھر ہوئے پتھر نفع نقصان دا مالک نہیں آئیے میں دلیل دیواں صحیح بخاری حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ کو حجر اسود دے خط رکھے نے حجر اسود مخاطب کر کے کہندے نے اوے پتھرا گل سن او کاڑیا پتھرا گل سن حجر اسود گل سن نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے اج میں تینوں اس بات تے بوسا دین لگیا میں اپنے محمد نو بوسا دیندیاں ویکھیے صلی اللہ علیہ وسلم اوے خلیل آباد سرگودے دیا باسیا جے جنت وچوں آن والا پتھر نفع نقصان دا مالک نہیں ہو سکدا پھر دسو دنیا دا کو عام پتھر جنت دا جناب نفع نقصان دا مالک ہو سکدا نہیں ہو سکدا نفع نقصان دا مالک صرف اللہ ہے لیکھاں چ میکھ مارن والا صرف اللہ ہے تیاں دین والا صرف اللہ ہے پوت دین والا صرف اللہ ہے داتا صرف اللہ ہے رازق صرف اللہ ہے مشکل کشا صرف اللہ ہے حاجت روا صرف اللہ ہے نہتے سوا تے محبت تے پیار نال دعوت دیندا پھرنا ہمارا داتا الہ اور کیا چاہیے جنہاں نو عقیدہ توحید تے فخر ذرا محبت کو سبحان اللہ چلو نہیں آندی تے گوانیاں کو لے کے کہہ دے سبحان اللہ ہمارا داتا الہ اور کیا چاہیے ہمارا داتا الہ اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے جس کے در سے جو مانگو ملے گا وہی جس کے در سے جو مانگو ملے گا وہی ہم کو اس کے سوا اور کیا چاہیے ہمارا داتا الہ اور کیا چاہیے تین باتاں جنہ باتاں میرے پیغمبر نے معاشرے نوں سواریا آؤ چوتھی گل کر لگا وا اللہ دا قرآن اعلان کر رہے اللہ فرماتے نے واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا فرمایا کائنات دے لوگو یاد کرو او ویلا جدوں تسی آپس دے اندر لڑیا کردے سو میرے محبوب نے آ کے تانوں کٹھیاں کیتا بھائی بھائی بنا دیتا لوگو نبی پاک علیہ السلام نے توحید دی دعوت تو بعد این کر کے قوم نو یک جا کیتا یو قوم نو کٹھیاں کیتا اتفاق پیدا کیتا بھائی بھائی بنایا مسلماناں دے دکھ سکھ سانجھے کر دیتے مسلماناں دیاں خوشیاں غمیاں سانجیاں کر دیتیاں اینڈ تسبیح دے منکیاں دی طرح میرے پیغمبر نے ایک لڑی جندر امت نو پرو دیتا لیکن افسوس ہے ہن دوبارہ امت ٹوٹ چکی ہے اللہ تفرقیاں دے اندر تقسیم ہو چکی ہے گروہاں دے اندر تقسیم ہو چکی ہے جگہ جگہ تے اختلافات مسجد دے اندر اختلاف مدرسے دے اندر اختلاف دکان دے اندر اختلاف مقام دے اندر اختلاف بازار دے اندر اختلاف کچہری
اندر اختلاف، تھانے دے اندر اختلاف، اسمبلی دے اندر اختلاف، تھانیاں دے اندر تے سینٹ دے اندر اختلاف، پوری قوم اختلافات دا شکار ہوگی. نتیجہ کی نکلیا آج 3.5 مہینے گون والے نے کشمیریاں تے ظلم دیاں داستاناں لکھیاں جا رہیاں نے. کائنات دے لوگوں تاریخ دا بدترین ظلم کیتا جا رہی ہے صرف ساڈے نا اتفاقی دی وجہ کر کے، ساڈیاں آپس دیاں لڑائیاں دی وجہ کر کے. ادھر کشمیریاں تے ظلم دی انتقاء تے مسلمان ٹس تو مات نہیں گندا. میرے پیغمبر نے تے فرمایا سی مومن ایک جسم دی مانند نے. اللہ اللہ جی میں جسم دے ایک حصے نو کنڈا لگے تے سارا جسم تڑپ جاندے، ایویں ایک مسلمان نو تکلیف ہوئے تے سارے مسلماناں نو تکلیف ہوندی ہے. آئے سانو کیوں نہیں تکلیف ہوئی کشمیریاں دی؟ اور ظلم اتنا گندا پہ دکھ کتنے دیتے جا رہے ہیں. اللہ دی قسم میں جڑی گل کر لگا گل سن کے تیرا کلیجہ پھٹ جائے. تازی رپورٹ دے مطابق 11,000 دے قریب مسلمان بہنا دیاں عزتاں لٹ لیاں گئیاں نے. 22,000 دے قریب مسلمان بچے یتیم ہو گئے نے. ہزاراں دی تعداد کے اندر عورتاں بیوہ ہو گئیاں نے. کائنات دے لوگوں اے لٹ دیاں عزتاں مسلمان دیاں آوازاں لگاں دیاں پیاں نے. ہے کو محمد بن قاسم جڑا ساڑی عزت دا رکھوالا بن کے آئے، ہے کو صلاح الدین ایوبی جڑا ساڑی عزت دا محافظ بن کے آئے. پر کون وڈائے انہاں دے دکھ، کون وڈائے انہاں دے درد. ظلم دی انتقاء وے کشمیریاں دے گھر قبرستان بن گئے نے. باپ فوت ہو جاندے تے گھر دے اندر ہی قبر بنا دیندے نے. جوان بھائی فوت ہو جاندے تے گھر دے اندر ہی قبر بنا دیندے نے. خامد فوت ہو جاندے تے گھر دے اندر ہی قبر بنا دیندے نے. میں تیرے کولوں پوچھنا چاہنا جس گھر دے اندر قبرستان بن جے انہاں گھر والیاں دا جینا کتنا مشکل ہویا کر دے. اللہ اکبر. آؤ مسلمانوں سانو کٹھیاں کھونا پے گا، سانو اتفاق پیدا کرنا پے گا، اتحاد پیدا کرنا پے گا. قرآن و سنت دے پرچم دے نیچے کٹھیاں کھونا پے گا اور دنیا نو پیغام دینا پے گا. مسلمان عام نہیں بلکہ یک جانے، متحد نے، متفق نے. کیڑا مسلماناں نال ٹکرا جاندے او پاش پاش ہو جاندے. ساڈے اختلافات دا پیدا غیر اٹھا رہی ہے. ایک کلمہ سی اس پیغمبر دا پڑھے جس پیغمبر دے شہر مدینے دے اندر ایک جناب یہودی عورت دی عزت تے حملہ ہویا. میرے پیغمبر نے یہودیاں نو مدینوں باہر کر دیتا. آپ فرماندے نے کھووے محمد دا شہر تے اس شہر دے اندر کسے دی عزت تے حملہ کیتا جائے محمد اس باپ نو برداشت نہیں کر دے. آئے جس پیغمبر نے غیراں دی عزت دی حفاظت کیتی آج اس پیغمبر دی امت دیاں بیٹیاں لٹ دیاں نظر آندیاں نے. آج اس پیغمبر دی امت دیاں بیٹیاں روندیاں نظر آندیاں نے. کون محافظ بنے گا انہاں لٹ دیاں عزتاں دیاں؟ کون محافظ بنے گا انہاں ماواں دیاں آنسواں دے؟ کون محافظ بنے گا انہاں بزرگاں دا؟ کون محافظ بنے گا انہاں کشمیریاں دا؟ میں اپیل کراں گا حکمراناں کولو اور جتے لوگاں دوسریاں واسطے نرم ہو کشمیریاں واسطے بھی نرم ہو جاؤ. تے کرتار پر بارڈر کھل سکدے تے کشمیریاں دا دکھ کیوں نہیں وڈایا جا سکدا؟ اللہ اکبر. بڑھو اگے تاریخ لکھی جا رہی ہے. کل قیامت والے دن جے رب نے پوچھ لیا ایٹمی قوت ہون دے باوجود، فوجاں ہون دے باوجود کشمیری لٹ دے رہے تسی کیوں نہیں اٹھے؟ دسو کی جواب دیواں گے رب دی بارگاہ دے اندر؟ آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اس پیغام نو سینے لائیے اور کٹھے ہو جائیے. پنجویں گل بیان کراں. اللہ اللہ میرے پیغمبر دے آن میں انشاءاللہ بات سمیٹن لگیاں وا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پنجویں بات جدے نال میرے پیغمبر نے معاشرے نوں سواریا. میرے پیغمبر دے آن تو پہلا عورت بڑی ذلت دی زندگی گزاری سی، عورت تے بڑا ظلم ہوندا سی اور سیرت نگار لکھ دے نے اس قدر عورت تے ظلم ہوندا سی
سی اگر کسی عورت دا خامند فوت ہو جاندا انہوں ایک کوٹھڑی دے اندر بند کر دیتا جاندا 1 سال تک بی بی اس کوٹھڑی دے اندر بند رہندی اوتھے ہی کھانا دیتا جاندا اوتھے ہی جناب قضائے حاجت کر دی 1 سال بعد بی بی کمرے چوں باہر نکل دی نا این کر کے ایک زندہ جانور لیا کر کے یہ جسم نہ لگا دیتا جاندا اور اس قدر دا جسم زہر آلودہ ہو چکیا ہوندا سی زندہ جانور اس بی بی دے جسم نہ لگدا سی تے زہر دی وجہ کر کے مر جایا کردا سی اس قدر ظلم سی بہناں دی عزت کوئی نہیں سی بیٹیاں دی عزت کوئی نہیں سی ماواں دی عزت کوئی نہیں سی بیویاں دے حق کوئی نہیں سی ادا کردا میرے پیغمبر نے آ کے اس جہالت دا خاتمہ کیتا معاشرے نو سنواریا آپ نے پیغام دیتا ویسے تے میرے پیغمبر نے بیٹی دا مقام دسیا ماں دا مقام دسیا بہن دا مقام دسیا میرے پیغمبر نے بیوی دے حق دسے لیکن ایک بات بیان کر کے بات اگے چلانا چاہنا نبی پاک نے دسیا من کانت لہو نسا فلم یعدغا ولم یکنغا ولم یؤسر ولدہو علیہا یعنی الذکور ادخلہ اللہ الجنہ نبی پاک فرماتے ہیں جس بندے نو اللہ نے ایک بیٹی عطا کی تھی دور جاہلیت دی طرح بیٹی نو زندہ درگور نہیں کردا بیٹی نو برا نہیں سمجھدا بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیندا نبی پاک فرماتے ہیں بیٹی دے پیار دی وجہ کر کے اللہ اس خوش نصیب نو جنت عطا کر چھڑے گا ایسا اثر ہویا میرے پیغمبر دے اس تبلیغ دا اینے کر کے لوگ جڑے اپنیاں بیٹیاں نو زندہ درگور کریا کر دے سن جان لگیا اپنے پترہ نو سبق دے کے جایا کر دے سنو پترو اسی دنیا تو چلیاں اپنیاں پہناں دا خیال کرنا اللہ میں مثال دے ماں صحیح بخاری نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر رضی اللہ عنہ کو بیان کر دینے اینے کر کے جنگ احد دے اندر نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر دے والد محترم حضرت عبداللہ جامع شہادت نوش کر جاندے نے خدارہ میرے وال توجہ کرنا اینے کر کے شہداء دیاں لاشاں پیاں ہویاں نے حضرت جابر چل دے اپنے باپ دے لاشے تے پہنچے نا اینے چہرے تو کپڑا گھٹایا تے زاروں کے تار رون لگ گئے اللہ اکبر اللہ پتہ جنہ کائنات دے لوگوں باپ والا سہارا چھن جائے تے دل ٹوٹ جا کر دینے سینہ زخمی ہو جا کر دے این بار بار نبی پاک علیہ السلام دے صحابی اپنے ابو جان دے چہرے تو کپڑا گھٹام دینے وین دینے تے رونا شروع کر دیم دینے نبی پاک دے صحابہ وین دینے تے کہن دینے جابر انج نہ کر کتے نبی پاک تیرے نال غصے نہ ہو جان نبی پاک تیرے نال ناراض نہ ہو جان بار بار کیوں چہرے تو کپڑا گھٹام دا جان دے تے روندا جانے حضرت جابر اینے کر کے ایک عمل دوران دینے میرے پیغمبر نے ویکھیا نا آپ فرماتے ہیں جابر رو پاویں نارو جنی دیر تک تیرے باپ دی لاش پئیے آسمان تو آ کے فرشتیاں نے اپنے پراں دا سایہ کیتا ہوئے میرے پیغمبر نے حضرت جابر نو تسلیاں دتیاں حضرت جابر دیاں سسکیاں بج گئیاں تے رو کر کے کہندے نے سونیا رواں نہ تے کی کراں ایک تے ابو جان جدائیاں دے گئے نے تے دوسرا میرے کار دے اندر میریاں 9 پہنا موجود نے اللہ کو اکبر کال جدو میرے ابو جان میدان مقتل دے اندر جان لگے مینوں کہن لگے پتر جابر ہو سکتا ہے میں میدان احد دے اندر جامع شہادت نوش کر جاواں میری شہادت تو بعد اپنیاں بہناں دا خیال کرنا او لوگو میں ہاتھ بن کے درخواست کراں گا اللہ دی قسم نبی پاک علیہ السلام نے صحابہ دی تربیت کر دیتی ایسی تربیت کیتی کہ جان لگے اپنے بچیاں نو وصیتاں کر جاندے بیٹا اپنیاں بہناں دا خیال کرنا اور میں ایک گل سمجھانا چاہنا وا اللہ دی قسم جس گھر دے اندر 9 بہناں موجود ہون باپ ٹر جائے تے کلا بھائی کفیل ہوئے اس بھائی دے دل دی کفیت کیے ایک بھائی بیان کر سکدا ہے حضرت جابر روندے پے کیوں کا دے واسطے ابو جان جو جدائیاں دے گئے نے ابو جان جو وچھوڑا پا گئے نے اور ایسا وچھوڑے اللہ دی قسم ایک باری پہ دے تے دوبارہ ملیا نہیں کردا اے باپ لور گے پیار دلا سے لب دے نہیں
ٹر جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ لور گے پیار دلا سے لب دے نہیں ٹر جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے غوصلے ٹھہ جاندے پتر دیاں وچ مصیبتاں پہ جاندے کہن والا کہندے موجاں تے باپ دی دولت دل ہوندیاں نے اپنی کمائی نال تے بندے دیاں ضرورتاں مساں پوریاں ہوندیاں نے باپ مرے تے سارے غوصلے ٹھہ جاندے پتر دیاں وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی وی نیڑے لگ دے نہیں ٹر جان جد باپ تے مڑ کے لب دینی ایک اور تڑپیا باپ دی جدائی دے اندر کہندہ سانو سینے لان والا جدائیاں اج پا گیا سانو سینے لان والا جدائیاں اج پا گیا باپ دو چھوڑا ساڑا دل گئے دکھا گیا دل گئے دکھا گیا اور روندیاں نے اکھاں کھویا دل مجبورے روندیاں نے اکھاں کھویا دل مجبورے جان والا ٹر گیا ساتھوں بڑی دورے پلنا نی صدمہ پلنا نی صدمہ جو دل چ سما گیا سانو سینے لان والا جدائیاں آج پا گیا رب ارحم گما کما رب یعنی صغیرہ ربنا اغفر لی ولی والدیا ربنا اغفر لی ولی والدیا ربنا اغفر لی ولی والدیا اللہ جی میرے والدین سمیت جنہ دے والدین ٹر گئے انہاں دی مغفرت فرما انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا جنہ تے زندہ نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ عزت ادب تے احترام کرم دی توفیق عطا فرما حضرت جابر کہندے نے سنیا روواں تے کی کراں گھر بہناں نال بڑے تے ابو جان جدائیاں دے کر کے چلے گئے نے دوسرا سر تے قرضہ بڑھائے میرے پیغمبر دے صحابی نے باپ دی وصیت نو ایسا سینے لگایا پھر حضرت جابر نے شادی کی تھی میرے وقت تو جو کرنا ایک وڈیری عمر دی عورت نے شادی کر لی نبی پاک نو پتا چلے آنا آپ فرماتے نے جابر شادی کی تھی جی سنیا کواری لڑکی نال یا جناب نبی پاک فرماتے نے وڈیری عمر دی عورت دے نال بیوہ عورت دے نال کہندے نے سنیا بیوہ عورت دے نال شادی کی تھی میرے پیغمبر فرماتے نے کواری لڑکی نال شادی کیوں نہیں کی تھی سنیا میرے گھر دے اندر میریاں کچھ بہناں چھوٹیاں چھوٹیاں کچھ درمیانیاں تے کچھ جوان میں اپنے گھر دے اندر اپنی بیوی بھی جوان لے کے آ جاندا تے میریاں بہناں دی تربیت کون کردا میریاں بہناں نو سنبھالدا کون ہے ایسا انقلاب برپا کیتا میرے پیغمبر نے معاشرے دے اندر لیکن افسوس ہے دوبارہ ساڈے معاشرے دے اندر بیماریاں آ گئیاں اے جناب ایک مہینہ پہلے حافظ آباد دا واقعہ اینے کر کے پائیاں نے سکی بہن سنگلاں دے اندر جکڑ کر کے پرانی حویلی دے اندر بند کر دیتا جدوں میڈیا نو پتا چلے آنا انج بہن ہڈیاں دی مٹھ بن گئی انہاں سوال کیتا پراواں کولو آخر تسی اپنی بہن نو پرانی حویلی دے اندر سنگلاں دے اندر جکڑ کر کے کیوں بند کیتا کہن لگے ساڈیاں جداداں بڑیاں سن پیڑیاں تے مربے بڑے سن اس واسطے ساڈی بہن جوان ہو گئی سی اسی سمجھیا ایتھی شادی کرنی پینی ہے تے دا حق وراثت دینا پینے اللہ اس واسطے اسی اینو کمرے دے اندر بند کر دیتا سنگلاں دے اندر جکڑ کر دیتا اس دور دے لوگ
بیٹیاں نو زندہ درگور کریا کر دے سن تے اڈ تے ظالم لوگ پینا نو سنگڑ مار کر کے کمریاں دے اندر بند کر دیندے نے مینوں دسو آسماناں تو رحمت دا نزول کتھوں ہوے آسماناں تو برکتاں کیویں نازل ہون رب دا غصہ نازل نہ ہوئے تے کی ہوئے اللہ ایتے تے غالب بن گئے دو بیٹیاں لگاتار پیدا ہو جان ماں کہندی ہے بیٹے نو طلاق دے دے دندرو تے دو بیٹیاں پیدا ہوندیاں نے حالانکہ ماں وی تے کسے دی بیٹی ہے نا اج عورت دی دشمن بن گئی ہے نا میری او بہنو انج نہ کریا کرو اولاداں دا اختیار بیٹیاں تے بیٹیاں دا اختیار کدے کولے اللہ دے کولے میں وعدہ تے 8 باتاں دا کیتا سی لیکن چھٹی بات بیان کر کے بات ختم کرنا چاہنا میرے پیغمبر نے کس طریقے نال معاشرے نو سواریا اللہ فرماتے نے ولا تبرجن تبرج الجاہلیت الاولی میرے پیغمبر دے آن تو پہلا معاشرے دے اندر بے حیائی عام سی برائی عام سی بدکاری عام سی اور لوگ جناب بیت اللہ دا طواف بھی ننگیاں کھو کر کے کریا کر دے سن کوئی پردہ نہیں سی کوئی حجاب نہیں سی کوئی نقاب نہیں سی میرے پیغمبر نے آ کے کائنات دے لوگاں نو پیغام دیتا اور واسطے اعلان کیتا ولا تبرجن تبرج الجاہلیت الاولی دور جاہلیت کی طرح بازاراں دے اندر بناؤ سنگار کر کے نہیں نکلنا بلکہ اللہ فرماتے ہیں یا ایھا النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اے نبی دیو بیویو اے نبی دیو بیٹیو اے مومنات عورتو اپنا جسم چادرن چھپا لیا کرو پردے کر لیا کرو حجاب کر لیا کرو میں نو پیدا کرن والے رب دی قسمیں علماء دی موجودگی کے اندر گل کر لگا شام دے وقت پردے دیاں نازل ہوئیاں نے میرے پیغمبر نے صحابہ نو پڑھ کے سنائیاں نے صحابہ نے جا کے اپنیاں بیویاں نو دسیے اپنیاں بیٹیاں نو دسیے اپنیاں ماواں نو دسیے اپنیاں بیگناں نو دسیے ساری رات مدینے دیاں عورتاں اینے کر کے ٹاکیاں کٹھیاں کر دیاں رہیاں نے ٹاکیاں نو تروپے لگا دیاں رہیاں نے ٹاکیاں کٹھیاں کر کے چادراں بڑھا کے فجر پڑھ واسطے آئیاں نے تے پردہ کر کے آئیاں نے اینا باتاں تے نبی پاک نے معاشرے نو نئے سرے تشکیل دیتا لیکن افسوس ساڑھے معاشرے دے اندر اوہ باتاں دوبارہ آ گئیاں آئیے حرات اپنے معاشرے نو اسی آپ سوارنے کسے باروں آ کے نہیں سوارنا آؤ پہلے شرک دے حوالے میں 3 باتاں کیتیاں نبی پاک نے قبر تے جا کے جانور ذبح کرن تو منع فرمایا نبی پاک نے قبر تے سجدہ کرن تو منع فرمایا نبی پاک نے پتھراں تو امید لگان تو منع فرمایا چوتھی بات نبی پاک نے امت نو کٹھیاں کیتا پنجویں بات نبی پاک نے عورت نو عزت دیتی اور چھٹی بات نبی پاک نے حیا دا پردے دا غیرت دا پیغام دیتا انشاءاللہ باقی گفتگو پھر سے آخر دعویٰ یا الحمدللہ رب العالمین